بسم اللہ او ساقیا، بسم اللہ۔ او کر دتے ای پین پلان جوگا، پہلے توڑ دی لیا کے رکھ اگے، ٹکر دے نہ پاویں توں کھان جوگا۔ توں بندہ ایں، او رب ایں، کی شے ایں؟ توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ او لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ کیا بات ہے، کیا بات! توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ توں بندہ ایں، توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ کی شے ایں؟ توں بندہ ایں، رب ایں، کی شے ایں؟ لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ ویکھ کے کی آیا ایں؟ جیکر ہے وکھالدے منہ مینوں، جیکر ہے وکھالدے منہ مینوں، او رہ جاں میں منہ وکھان جوگا۔ جیکر ہے وے منہ، جیکر ہے وے منہ وکھال۔ او توں بندہ ایں، رب ایں، کی شے ویں؟ لوک پچھن گے ویکھ کے کی آیا ایں؟ او جیکر ہے وکھالدے منہ مینوں، رہ جاں میں منہ وکھان جوگا۔ تے چلو ٹھیک اے، بوتل نہیں کھول سکدا۔ بڑا اندازہ بھائی۔ واہ، واہ۔ چلو ٹھیک اے، بوتل نہیں کھول سکدا۔ او چوڑی بھر کے چھٹا ای مار کوئی۔ چلو ٹھیک اے، بوتل نہیں کھول سکدا۔ او چوڑی بھر کے چھٹا ای مار کوئی، کر دے دامن توں داغدار میرا، بخشن ہار دے سامنے۔ کر دے دامن توں داغدار میرا، بخشن ہار دے سامنے جان جوگا۔ تیرے پیار چ پے کے کی کھٹیا؟ او تیرے پیار چ پے کے کی کھٹیا، ہتھوں اپنا آپ کھوا بیٹھاں۔ تیرے پیار چ پے کے کی کھٹیا، ہتھوں اپنا آپ کھوا بیٹھاں۔ نہ میں رہیا واں دین ایمان جوگا، نہ میں رہیا واں جگ جہان جوگا۔ ایہہ فوجی ایویں ٹیوا لاوے سادھ دا یا چور دا، کھرا کسے ہور دا اے، ہتھ کسے ہور دا۔ لیراں دا پانی اتے رنگ نہیں کوئی چاڑھیا، جنوں جو پسند اے آپے پھرے کھوردا۔ جنوں پسند اے اوہ آپے پھرے کھوردا۔ واہ واہ۔ تے آپے کرلاوے گا اوہ جنوں ڈھڈ پیڑ اے۔ کرلاوے گا اوہ جنوں ڈھڈ پیڑ اے۔ آپے کرلاوے گا اوہ جنوں ڈھڈ پیڑ اے۔ میں ناں لے کے نہیں کسے نوں ٹکوردا۔ تے مقطع۔ آپے کرلاوے گا اوہ جنوں ڈھڈ پیڑ۔ آپے کرلاوے گا اوہ جنوں ڈھڈ پیڑ اے۔ میں ناں لے کے نہیں کسے نوں ٹکوردا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ لیراں باجھ، لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ واہ، لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لائی دا نہیں شارکا اچھاڑ کسے گھور دا۔ لائی دا نہیں شارکا۔ ہاں۔ لیراں باجھ کھدو وچ ہوندا ہور کی اے؟ لائی دا نہیں شارکا اچھاڑ کسے گھور دا۔ ایہہ فوجی ایویں ٹیوا لاوے سادھ دا یا چور دا، کھرا کسے ہور دا اے، ہتھ کسے ہور دا۔ بسم اللہ۔ میں اوہ سالار ہاں جو اپنا دستہ ویچ آیا ہاں۔ کیا بات ہے۔ مینوں کجھ لوڑ بہتی سی، میں سستا ویچ آیا ہاں۔ تے مولا، بھکھ دے اس جن نوں توں قید کر لا خاں، ایہدے دکھوں میں پتر دا اج بستہ ویچ آیا ہاں۔ جیہڑی نظم میں لکھی اے، مینوں نہیں پتا ایہہ میں کی لکھیا۔ مینوں ہن تک وی سمجھ نہیں آئی۔ لیکن میں اپنے پتر نوں ایہہ کہیا کہ جدوں میں مر گیا، اوہنوں میرے کفن چ رکھ۔ مینوں پیش کس نے اپنی جان کیتی۔ سارے عرب دے نال متھا کس لایا؟ ایہہ پیش کس نے اپنی جان کیتی۔ ایہہ رات ہجرت دی بستر تے کیہدے پتر ساری دنیا یار حیران کیتی۔ سارے عرب دے نال متھا کس لایا؟ ایہہ پیش کس نے اپنی جان کیتی۔ ایہہ رات ہجرت دی بستر تے کیہدے پتر ساری دنیا یار حیران کیتی۔ ایہہ گھمن گھیر ہنیر چوں کڈھ کے تے ایہہ گل میرے تصور نے آن کیتی۔ اوئے اوہدی شان تے کرنا شکر اے جنے آپ رسالت جوان کیتی۔ رئیسِ مکہ توں میں قربان جاواں، اور ایہدی شان تے کرنا شکر اے۔ کدی موڈھیاں تے، کدی سر اتے، جھولی وچ رسالت نوں پائی پھردے۔ اور جیہدے پیراں دی دھوڑ توں نبی ترسے نوں سر دا تاج بنائی پھردے۔ جیہدے پیراں دی دھوڑ نوں نبی ترسن، ایہہ اوہنوں سر دا تاج بنائی پھردے۔ کدی وچ ویہڑے، کدی وچ کعبے، انگل نال رسالت نوں لائی پھردے۔ اور اوس ویہڑے نوں عرشِ عظیم آکھاں، ایہہ جیہڑے ویہڑے اندر آقا گھمدے رہے، اوئے اوہدے پیراں توں کل جہان واراں جیہڑے مہرِ نبوت نوں چمدے رہے۔ بعد ملاحظہ فرمانا شاہ جی کہ کنے پاک رسالت نہیں گرن دتی۔ ایہہ پھڑ پھڑ انگلاں کون کھلاردا رہیا؟ کنے پاک رسالت نہیں گرن دتی۔ ایہہ پھڑ پھڑ انگلاں کون کھلاردا رہیا؟ ایہہ کنے کیتی نبوت دی آبیاری؟ کون اوس اتوں تن من واردا رہیا؟ تے کون بسترا بدلدا رات ساری؟ ایہہ کون جاگ کے راتاں گزاردا رہیا؟ ایہہ کنے پڑھیا نکاح رسول والا؟ کون اوس دے صدقے اتاردا رہیا؟ ایہہ تینوں اجے ایمان تے شک اوہدے، او جنے مال تے جان قربان کیتا۔ او راہی، اوس دا صدقہ منگیا کر جنے تیرا رسول جوان کیتا۔ رسول والا، ایہہ کون اوس دے صدقے اتاردا رہیا؟ تینوں اجے ایمان تے شک اوہدے، جنے مال تے جان قربان کیتا۔ او راہی، اوس دا صدقہ منگیا کر جنے تیرا رسول جوان کیتا۔ آخری بند ملاحظہ فرمانا، آخری بند ملاحظہ فرمانا کہ کنے نال رسول دے قید کٹی، کیہدا دین لئی چمن قربان ہویا؟ کنے نال رسول دے قید کٹی، کیہدا دین لئی چمن قربان ہویا؟ او کیہدے بوہے تے مڑ مڑ جبریل آوے، کیہدے ویہڑے چ نازل قرآن ہویا؟ کیہدے بوہے تے مڑ مڑ جبریل آوے، کیہدے ویہڑے چ نازل قرآن ہویا؟ تے ابو طالب دے ملے خطاب کینوں، ایہہ کیہدا لقب اے پاک عمران ہویا؟ تے نبی سارے مردان خدا دے نیں، پتر کس دا شاہِ مردان ہویا؟ نبی سارے مردان خدا دے نیں، ایہہ پتر کس دا شاہِ مردان ہویا؟ تینوں اجے ایمان تے شک اوہدے، او جنے مال تے جان قربان کیتا۔ او راہی، اوس دا صدقہ منگیا کر جنے تیرا رسول جوان کیتا۔ بے اعتبارے ہانی ورگا۔ ویلا گنجل تانی ورگا، بے اعتبارے ہانی ورگا۔ میں آں کندھ تے لیکیا ہویا۔ بابا جی، میں آں کندھ تے لیکیا ہویا، اوہ ان بجھ کہانی ورگا۔ کیا بات ہے۔ مہربانی۔ چارے مصرعے پہ۔ ویلا گنجل تانی ورگا، بے اعتبارے ہانی ورگا۔ میں آں کندھ تے لیکیا ہویا، اوہ ان بجھ کہانی ورگا۔ کیا بات ہے جی۔ بابا جی، مدت بعدوں آیا وی تے ملیا نین لکو کے۔ مدت بعدوں آیا وی تے ملیا نین لکو کے۔ جیہدیاں راہواں تکدے رہے آں پبھاں بھار کھلو کے۔ مدت بعدوں آیا وی تے ملیا نین لکو کے۔ جیہدیاں راہواں تکدے رہے آں پبھاں بھار کھلو کے۔ تے بچپن دے وچ چاء سی کنا باپو جڈا ہوواں۔ بچپن دے وچ چاء سی کنا باپو جڈا ہوواں۔ کی کی بپتا جرنی پے گئی باپو جڈا ہو کے۔ بچپن دے وچ چاء سی کنا باپو جڈا ہوواں، تے کی کی بپتا جرنی پے گئی باپو جڈا ہو کے۔ تن شعر بابا جی تہاڈی نذر۔ بے شک۔ کہ میں ساں جیہدیاں یاداں تے کجھ پتر سانبھ کے بیٹھا۔ میں ساں جیہدیاں یاداں تے کجھ پتر سانبھ کے بیٹھا۔ اوہ سنیا اے میری گھات چ پتھر سانبھ کے بیٹھا۔ میں ساں جیہدیاں یاداں تے کجھ پتر سانبھ کے بیٹھا۔ اوہ سنیا اے میری گھات چ پتھر سانبھ کے بیٹھا۔ اج اوہ ملیا پتھر دل تے بھبھاں مار کے رویا۔ اج اوہ ملیا پتھر دل تے بھبھاں مار کے رویا۔ خورے کد دا اکھیاں وچ سی وتر سانبھ کے بیٹھا۔ اج اوہ ملیا پتھر دل تے بھبھاں مار کے رویا۔ خورے کد دا اکھیاں وچ سی وتر سانبھ کے بیٹھا۔ میں تے دل وچ یاداں لے کے ملنے دی رت اڈیکاں۔ میں تے دل وچ یاداں لے کے ملنے دی رت اڈیکاں۔ جیوں کوئی بوٹا وچ خزاواں چیتر سانبھ کے بیٹھا۔ جیوں کوئی بوٹا وچ خزاواں چیتر سانبھ کے بیٹھا۔ بابا جی، تہاڈی نذر کہ اوہنوں سوچاں تے فیر کوئی شعر غزل دا ہوندا۔ ارے کیا بات ہے! اوہنوں سوچاں تے فیر کوئی شعر غزل دا ہوندا۔ اوہ جو میرے حصے دے وی اکھر سانبھ کے بیٹھا۔ اوہنوں سوچاں تے فیر کوئی شعر غزل دا ہوندا۔ اوہ جو میرے حصے دے وی اکھر سانبھ کے بیٹھا۔ بڑی مہربانی۔ واہ جی واہ۔ میرے حصے دے اکھر سانبھ کے بیٹھا۔ ویر سپاہی۔ جی رہیا واں میں انا نوں سانبھ کے۔ جی رہیا واں میں انا نوں سانبھ کے۔ مرنا چاہواں گا وفا نوں سانبھ کے۔ جی رہیا واں میں انا نوں سانبھ کے۔ مرنا چاہواں گا وفا نوں سانبھ کے۔ شاید میری واج اس نوں سن پوے، سنیا ہوا رکھدی صدا نوں سانبھ کے۔ شاید میری واج اس نوں سن پوے، سنیا ہوا رکھدی صدا نوں سانبھ کے۔ مسجداں، مندراں، گرجیاں نوں جندرے۔ مسجداں، مندراں، گرجیاں نوں جندرے، لوک سوں گئے نیں خدا نوں سانبھ کے۔ جی رہیا واں میں انا نوں سانبھ کے، مرنا چاہواں گا وفا نوں سانبھ کے۔ شاید میری واج اس نوں سن پوے، سنیا ہوا رکھدی صدا نوں سانبھ کے۔ مسجداں، مندراں، گرجیاں نوں جندرے، لوک سوں گئے نیں خدا نوں سانبھ کے۔ واہ، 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 واہ۔ تے لوک سوں گئے نیں خدا نوں۔ ایہہ غزل دے دو تن شعر ہور بس۔ کہ سوچاں گہنے پا کے بہہ گئے، سوچاں گہنے پا کے بہہ گئے، لوکی ہمت ڈھاہ کے بہہ گئے۔ سوچاں گہنے پا کے بہہ گئے، لوکی ہمت ڈھاہ کے بہہ گئے۔ مزمانی تے بندی سی نا، مزمانی تے بندی سی نا، غم بوہے تے آ کے بہہ گئے۔ سوچاں گہنے پا کے بہہ گئے، لوکی ہمت ڈھاہ کے بہہ گئے۔ مزمانی تے بندی سی نا، غم بوہے تے آ کے بہہ گئے۔ اکھیاں دے وچ کھب گئے پینڈے، سجن کتھے جا کے بہہ گئے۔ دن تے میریاں سوچاں انج وی ہوئیاں رہیاں، جیویں کھوہ تے اکٹھیاں ہو کے باتاں پچھن سئیاں۔ لوکاں جہازاں وچ دبئی دے کئی پنجاب بنا لئے، وچ پنجاب دے دبیاں رہیاں مٹی ہیٹھ دبئیاں۔ کنے دن تے میریاں سوچاں انج وی ہوئیاں رہیاں، جیویں کھوہ تے اکٹھیاں ہو کے باتاں بجھن سئیاں۔ تے لوکاں جہازاں وچ دبئی دے کئی پنجاب بنا لئے، وچ پنجاب دے دبیاں رہیاں مٹی ہیٹھ دبئیاں۔ بے مقصد نہیں چڑیاں دی ایہہ سچی کھپ ضرور، او میرے کوٹھے دی سرکی وچ ہے کوئی سپ ضرور۔ پہلوں کتے کھانی کردے، دادا بابا پُندے، فیر فقیر نوں پاؤندے، ہے سو آٹا لپ ضرور۔ وکیل صاحب، تہاڈے واسطے عرض ہے کہ اکثر دھوکھا دے جاندے نیں جانوں ویکھے جاچے لوک۔ او سانوں آ کے راہواں دسن اپنے گھروں گواچے لوک۔ اکثر دھوکھا دے جاندے نیں جانوں ویکھے جاچے لوک۔ سانوں آ کے راہواں دسن اپنے گھروں گواچے لوک۔ تے ماڑے دی شاہکاری اتے داد نہیں کوئی دیندا، او تگڑیاں دیاں چولاں اتے لکھدے پھرن دیباچے لوک۔ اکثر دھوکھا دے جاندے نیں جانوں ویکھے جاچے لوک۔ سانوں آ کے راہواں دسن اپنے گھروں گواچے لوک۔ تے ماڑے دی شاہکاری اتے داد نہیں کوئی دیندا، تگڑیاں دیاں چولاں اتے لکھدے پھرن دیباچے لوک۔